آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي مكين قلوب المؤمنين حمد و ثنا درود ختم الانبیاء لہو تحیت و ثناء بعد معزز سنی حنفی مسلک حق رکھنے والے مسلمانوں بزرگوں دوستوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اللہ پاک دی پاک بارگاہ دے اندر دعا ہے مولا کائنات جل وعلا آج دی اس اصال ثواب دی محفل دے اندر ساڑی حاضری نو شرف قبول عطا فرمائے اور کل قیامت والے دن نجات اور بخشش دا ذریعہ بنائے۔ مولا کائنات زندگی کامل اسلام والی، موت کامل ایمان والی، قبر نبی اکرم نور مجسم صلی اللہ تعالی علیہ وسلم دی زیارت پہچان والی اور حشر سرکار دی شفاعت اور جنت والا عطا فرمائے۔ ہر دو جہان دی ہر ذلت رسوائی کو محفوظ فرمائے، عزت اور کامیابی نال بہرہ مند فرمائے۔ خوف اپنے عذاب دا، لالچ محبوب خدا صلی اللہ تعالی علیہ وسلم دے دربار دا عطا فرمائے۔ نور محمد صاحب انہاں دے والد مرحوم دے اصال ثواب واسطے جمع ہوئے ہیں۔ برادر محمد سلیم صاحب کی بلا دی دعوت دعا ہے پروردگار عالم جل مجدہ الکریم بابا جی مرحوم دی مغفرت فرمائے، انہاں دیا قبر دیا منزلہ آسان فرمائے، قبر نو تا حد نگاہ کشادہ فرمائے، انہاں دی اولاد نو آخرت دی اساں سب حاضرین نو آخرت دی تیاری دی توفیق عطا فرمائے۔ محفل اصال ثواب دی ہے، مہینہ شریف محرم الحرام شریف دا ہے۔ اس مبارک مہینے دے اندر حضرت خلیفۃ المسلمین امیر المؤمنین دوسرے خلیفۃ الرسول حضرت سیدنا فاروق اعظم یعنی عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ دا وصال با شہادت با سعادت ہوئی، اور اسے مہینے دے اندر اسلامی تاریخ دے اندر بہت ہی اہمیت دا حامل واقعہ سید الشہداء امام عرش مقام حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار دی شہادت دا بھی وقت رونما ہویا۔ دعا ہے اللہ تعالیٰ سانو اہل سنت و جماعت دی نظر اہل سنت و جماعت دے اعتقادات دی روشنی دے اندر تمام تاریخ اسلام نو سمجھنے دی توفیق عطا فرمائے۔ دوستو بزرگوں، ناچیز تواڈے سامنے جو بیان کرے گا وہ شہادت سیدنا امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ اسباب
مختلف پیش کیتے جاندے نے شہادت مبارکہ دے. اساں چونکہ اہل سنت ساڈا عقیدہ اور ایمان ہے کہ جو اہل سنت دا عقیدہ ہے، جو اہل سنت دے نظریات نے، او خاندان نبوت، اہل بیت اطہار، حضرت امام علی مقام، مولا حسن مجتبی اور مولا علی مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ، اور رسول اکرم نور مجسم صلی اللہ تعالیٰ علیہ وسلم، حضور دے تمام اصحاب، انہاں دے اعتقادات اور انہاں دے نظریات تعویلات دے عین مطابق نے. اہل سنت و جماعت اعتقادات دے اندر، اصول اور فروع دے اندر اہل سنت جو بیان کیتا ہے وہ عین نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم، آپ دے اصحاب کرام اور حضور سرکار دے اہل بیت اطہار دے نظریے اور عمل دے عین مطابق ہے. اہل سنت اور اسلام دے اندر کوئی فرق نہیں، ایک ہی شہر دو نام. اسلام دے پہلے ترجمان مدینے دے تاجدار دے نال رہن والے حضور دے اصحاب اور حضور دے اہل بیت ہیں. اہل سنت و جماعت کوئی ایسا نظریہ، کوئی ایسا عمل نقل کر کے اگے اپنے پیروکاراں نو پیش نہیں کیتا جیڑا نظریہ اور عمل اہل بیت دے کسی بھی اقدام دے خلاف ہوئے. کیوں؟ اہل سنت اسلام دی حقیقی ترجمانی دا نام ہے اور اہل بیت اسلام دے پہلے ترجمان نے. تو جدو حقیقی ترجمانی ادھر ہے اور پہلے ترجمان اصحاب اور اہل بیت نے، تو کیویں ہو سکتا ہے کہ دوواں دے عمل، دوواں دے عقیدے کوئی فرق آ جائے؟ عقیدہ اہل سنت دے شے نو منع کیتا جائے، اہل بیت تو کردے ہون، ممکن ہی نہیں. اس طرح سے لازم آئے گا کہ اہل بیت کچھ اور کر دے سن، اہل سنت دا عقیدہ کچھ اور. اگر اہل بیت کوئی کام نہیں کر دے، کسی کام نو ناجائز سمجھ دے نے، اہل سنت انہوں واجب یا فرض کہہ دے، پھر بھی مخالفت لازم آئے گی. اور اہل سنت اور اہل بیت کی مخالفت، ایسی تصویر، ایسا نظریہ، ایسا عقیدہ، ایسا طریقہ اہل بیت دا کسی بھی رنگ، کسی بھی واقع، جیڑا بھی کوئی کسی بھی روپ میں بیان کرے، چٹا ہوئے یا کالا ہوئے، توجہ نہیں فرمائی. اہل بیت نے کسی بھی اقدام نو ایسا رنگ دے کے پیش کرے جہدے نال اہل سنت دا عقیدہ نظریہ ٹکرائے، اساں سمجھاں گے یہ کوئی سازشی بندہ ہے، سنی نہیں ہو سکتا. اہل سنت اہل بیت نو اہل سنت تو باہر نہیں سمجھ دے، تے اہل سنت نو اہل بیت دے اقدام تو باہر نہیں سمجھ دے. اور نہ یہ ہو سکتا ہے اگر اہل بیت دا فیض اہل سنت دے اعتقادات اور نظریات دے نال نہ ہوندا تے اہل سنت دے اندر داتا علی حجویری ورگے ولی نہ ہوندے، بابا فرید ورگے ولی نہ ہوندے، مہر علی تاجدار جیسے ولی نہ ہوندے، امام احمد رضا بریلوی جیسے ولی نہ ہوندے. اہل سنت دی اللہ دے نزدیک یہ مقبولیت یہ ثابت بھی کرتی ہے کہ انہاں دے اعتقادات وہی نے جڑے اہل بیت کرام دے سن، جڑے حضور نے اپنی اولاد نو عطا فرمائے. گل سمجھ آ رہی ہے کہ نہیں؟ یعنی اہل بیت اور اہل سنت دو میں ایک ہی چیزاں ہیں. اہل بیت اور اہل سنت دو میں ایک ہی چیزاں ہیں. شکلہ مختلف ہون گیاں لیکن جیڑا بھی اہل سنت نو اہل بیت نو اہل بیت نو اہل سنت نو جدا کرن دی کوشش کرے، سمجھ لینا یا تے او رافضی ہے، یا او رافضیاں دی بدبو رکھ لے، تے یا اہل سنت بے خبر. گل سمجھ آئیے کہ اہل سنت دی تسی کوئی بھی کتاب پڑھ کے دیکھو، اہل سنت دی کوئی بھی کتاب پڑھ کے دیکھو عقیدے دی، کسی تھان ہوتے نہیں لکھیا کہ امامت واسطے معصوم ہونا شرط ہوئے. امامت دی شرطاں کسی بھی کتاب ہے یہ نہیں لکھیا کہ امام واسطے معصوم ہونا شرط ہے کہ امام کو کوئی گناہ ہی نہیں ہو سکتا. اہل سنت دا عقیدہ نہیں، ورنہ امامت ختم ہو جاتی نبی پاک تو بعد، کیونکہ معصوم صرف اللہ دے نبیاں دی ذات ہے. شیعہ دا عقیدہ ہے امامیہ ٹولے دا، وہ آندے نے کہ امام واسطے معصوم ہونا شرط.
شیعہ کیا آندے نے انہاں وچ بھی امامیہ فرقہ جڑا ہے صرف وہ کیا آندے نے کہ امام واسطے معصوم ہونا شرط ہے کہ امام کولوں کوئی گناہ ہو ہی نہ سکتا ہو. اہل سنت کے نزدیک یہ شرط کوئی نہیں. کیوں کہ کامل ذاتاں اللہ دے نبیاں دیاں سن. اللہ تعالیٰ دے نبی ہر گناہ تو پاک نے, معصوم نے, انہاں کو گناہ ہو ہی نہیں سکتا. جیڑا سمجھے کہ نبیاں کو گناہ ہو سکتا ہے وہ مسلمان ہی نہیں رہتا. ساڑھے نزدیک نبیاں نو معصوم سمجھنا فرض ہے, نبیاں نو معصوم سمجھنا فرض ہے. اور وہ بھی بے وقوف ہے جیڑا خطا نو گناہ دا معنی دے کے بیان کرے. توجہ نہیں فرمائی جی. جیڑا کہ خطا گناہ ہے, گناہ خطا ہے, جیڑا خطا دے گناہ دے معنی فرق نہ سمجھدا ہوئے وہ بھی جاہل ہے. اور جیڑا نبیاں نو سمجھے کہ نبیاں کو گناہ ہو سکتا ہے وہ بھی کافر ہے. مسلمان ہوتا ہے جیڑا سمجھدا ہے دھرتی دے اندر رب نے جننے انسان بنائے نے انہاں وچوں اگر کوئی معصوم ذاتاں نے تے صرف اللہ دے نبیاں دیاں ذاتاں نے. باقی کوئی صحابی, کوئی امام, کوئی تابعی, کوئی ولی, کوئی غوث, کوئی کتب, کوئی ابدال, کوئی کلندر معصوم نہیں. محفوظ ضرور نے مگر معصوم صرف اللہ دے نبی نے. باقی ہر کسی کو گناہ ہو سکتا ہے, گناہ نہیں ہو سکتا تے اللہ دے نبیاں کو نہیں ہو سکتا. عقیدہ عصمت کا تعلق نبیاں نال, نبوت کا سلسلہ سید الانبیاء دے اوتے ختم ہویا. نبی پاک تو بعد امام ہون گے, ولی ہون گے, ابدال ہون گے, کلندر ہون گے, معصوم نہیں ہو سکتا. گل سمجھ آئیے کہ نہیں آئی؟ سونے پاک نبی سرکار دوتے نبوت دا دروازہ جو بند ہو گیا ہے. کوئی نبی ہوئے گا تے معصوم ہوئے گا, کوئی اور نبی ہوئے گا تے معصوم ہوئے گا. جدو کوئی اور نبی ہی نہیں آ سکتا, نعرہ تکبیر, نعرہ رسالہ, نعرہ تحقیق, نعرہ غوثیہ, اور کوئی نبی نہیں ہو سکتا تے معصوم نہیں ہو سکتا. اہل سنت کا عقیدہ ہے کہ امام واسطے پھر معصوم دی شرط لانا حماقت ہے کہ جدو نبوت کا سلسلہ ہی بند ہو گیا. گل سمجھ آئیے کہ نہیں آئی؟ واضح لکھے ہے عقائد دیا کتابیں, شرح عقائد نصفیہ, باقی جنیاں عقیدے دیا کتاباں نے. لا ینعزل الامام بالفسق, امام بادشاہ گناہ دی وجہ نال خلافت تو الگ تھلگ نہیں کیتا جائے گا, نہ ہوئے گا. خلافت تو معذور خلیفہ نہیں ہوئے گا. والاسمت لیست بشرط فی الامامت, امامت دے اندر بادشاہت دے اندر پاک دامنی کوئی شرط نہیں. ابتداءً فبقاءً اولا, شروع تھی ابتداءً شرط نہیں امامت واسطے پاک دامن ہونا, تے پھر جڑا بادشاہ بن چکے ہیں وہ دے واسطے کیویں شرط ہو سکتی ہے؟ گل سمجھ آئیے کہ نہیں آئی؟ میری گل سمجھ آئیے نا. یہ اہل سنت و جماعت دا مشہور عقیدہ ہے, جمہور دا عقیدہ ہے. اہل سنت دا عقیدہ ہے کہ امام جڑا ہے وہ فسق و فجور دی وجہ نال بادشاہت تو معزول الگ, معزول مطلب الگ ہوتا ہے, الگ تلگ نہیں ہوئے گا. ہاں نجائز تو دی پیروی نہیں کریں گے, دعا کریں گے مولا انہوں نیکی اور خیر دی توفیق عطا فرما. جائز دی پیروی کریں گے, ناجائز دی پیروی نہیں کریں گے, دعا کرتے رہیں گے ہدایت دی, اور خروج نہیں کریں گے کیونکہ فتنہ فساد برپا ہوئے گا. اور طاقت دے اندر فوجوں دے گولے, لشکروں دے گولے, اسلحوں دے گولے, ہتھیاروں دے گولے. یہ اہل سنت و جماعت دا عقیدہ ہے. اور یہ بھی لکھا ہے شرح عقائد دے اندر کہ بھئی اگر اسلاف کیوں نہیں جائز, کیوں نہیں بادشاہ معذول ہوئے گا؟ کیونکہ فرمایا ساڑھے اسلاف امت, ساڑھے اسلاف, بولو تو صحیح ہے, ساڑھے پرانے بزرگ انہاں دے وقت دے اندر فاسق فاجر ظالم بادشاہ ہوئے جنہاں اللہ دی حکامی توڑیاں, مخلوق دے حق بھی مارے, لیکن ساڑھے اسلاف ولا یرون الخروج علیہم, انہاں دے خلاف خروج نو جائز نہ سمجھیا. انہاں دے فیصلے دے حکم دے مطابق جمعے عیداں قائم رکھ دے رہے. ٹھیک ہے, یہ دسو ساڑھے اسلاف دے اندر امام علی مقام میں ہوندے نے کہ نہیں ہوندے؟ امام علی مقام ساڑھے اسلاف دے اندر نے یا ساڑھے اسلاف وچوں باہر نے؟ ساڑھے اسلاف دے
اندر داخل نے، پھر کیویں ہو سکتا ہے اہل سنت آکھن کہ فاسق فاجر دے خلاف خروج، فاسق فاجر فسق فجور دی وجہ نال بادشاہت تو معزول نہیں ہوئے گا، اور فاسق فاجر دے خلاف ساڈے اسلاف نے کوئی خروج کدی جائز نہیں سمجھیا؟ اہل سنت دا عقیدہ ہوئے فاسق فاجر دے خلاف خروج اہل سنت دے اسلاف نے جائز نہیں سمجھیا۔ ان سوال ہے وے جنہ امامہ لکھے امام حسین انہاں دے اسلاف ہے سن کے نہیں؟ اور یہ وہ کتاباں نے جڑیاں درس نظامی دے اندر پڑھائیاں جاتی ہیں، ہر کوئی پڑھاتا ہے، ہر کوئی پڑھاتا ہے، لیکن فرق صرف اینا ہے کہ پڑھنا ہو رہے سمجھنا ہو رہے، پھر اگوں پھر فرق آ جاتا ہے پڑھنا ہو رہے سنانا بات سمجھ آئیے کہ نہیں آئی؟ ہمیشہ اس صدی کے اندر حق سمجھنا اور رواج پانے جنہ بھی الٹ ہوئے حق سمجھ کے رواج نہ ٹکر کھا کے اہل سنت کی صحیح شکل پیش کرنا، یہ میرے مرشد کا کام رہا ہے، میرے مرشد کی نگاہ نال استاد چشتی صاحب کا کام رہا ہے۔ گل سمجھ دے جاؤ ذرا، ترکی با ترکی گل سمجھ آ رہی ہے نا ڈاکو ڈاک؟ یہ میں تمہید کیوں پہ بننا ہوں تھوڑا جا ذہن میں اشارہ آیا ہے کہ عقیدہ اہل سنت ہے کہ فاسق فاجر کے خلاف خروج جائز ساڈے اسلاف نے نہیں سمجھیا۔ پھر یہ کہنا کہ یزید ایس طرح دا سی امام حسین پاک نے تاں خروج کیتا ہے، انج کہن نال امام حسین نو اہل سنت چوں تے اور اہل سنت نو امام حسین چوں کڈن والی گل نہیں۔ ایک تیر نال دو شکار، ایک تے اہل سنت امام علی مقام تو پرا ہو گئے، دوسرا شکار جن نہیں سننے انہیں پھر سمجھنا یار پھر تے شیعہ دا عقیدہ سچا ہے، شیعہ سچے نے سنی جھوٹے نے، سنی دے آندے نے امام حسین نے گناہ کیتا ہے، انہیں کرنے ہی نہیں سی چاہیے۔ اصل حقیقت نہیں سمجھی، جنہ حقیقت سمجھیے اللہ تعالیٰ جنہ نو سمجھائی، جنہ نو نہیں سمجھ آئی وہ شیعہ دیا بولیاں جنہیں مشہور سن دنیا میں انہوں نے بولی دوتے لگی ہوئی ہے اور بولی جاندی ہے، سوچ دے نہیں ممبر ساڈا عوام ساڈی خرچہ سنیاں دا مسجد سنیاں دی بعض بطور نام سنیاں دا تے تبلیغ قادی ہون دئی ہے امامیہ فرقے بے شک کسی تھان دے اتے نہیں آیا کہ سنیاں دے نزدیک بادشاہ دا معصوم ہونا شرط ہو، جیڑی شے شرط ہی نہیں کسی تھان دے نہیں آیا کہ فاسق دے خلاف خروج کرو، جدو آیا ہی نہیں کہ میرا امام ایسا کام کر کے میں سکتا ہے یا ہو کی میں سکتا ہے۔ امام حسین ایک کام کرن کہ بعد والا امام پاویں امام اعظم ابو حنیفہ ہون انہاں دی جرأت کی میں ہوئے کہ ایسے کام نو فسق لکھنے ہو سکتے ہیں۔ ہمیشہ حضرت صاحب اللہ بڑے اپنے خطاب دے اندر ایک ہی گل فرما دے ہوندے سن، تاریخ نو ہمیشہ عقیدیاں دے اوتے پرکھاں گے، اگر عقیدے دے اوتے آئے گی تے مننا گے، نہیں آئے گی تے نہیں مننا گے۔ شان وہی ہے جڑی اللہ نے قرآن وچ بیان فرما چھڈی اور سارے بزرگاں نے عقیدے بیان فرما چھڈے۔ پہلی بات یہ بیان کرن نال یہ سانو کہن نال کہ یزید پہلا فاسق نہیں سی، امام علی مقام دا او دے فسق دی وجہ نال خروج نہیں سی، او دا مطلب صرف یہ ہے کہ ایسی وجہ تلاش کر کے صحیح بیان کرو جس نال امام علی مقام دی شان بھی ظاہر ہوئے اور اہل سنت دی حقانیت بھی چڑھتے سورج وانگو چمک آئے۔ سمجھ آئیے کہ نہیں آئیے؟ سبحان اللہ، سبحان اللہ، کیا بات۔ مقصد کیا ہے؟ اہل سنت دی حقیقت چڑھتے سورج کو روشن ہو جائے اور امام علی مقام دے خروج دی صحیح وجہ سامنے آ جائے۔ ایسی وجہ نہ بناؤ، بنان دی لوڑ کا دیئے، بنان دی لوڑ بھی کا دیئے۔ اگر جی امام حسین نے انکار کیتا ہے نہیں کر سکے، بیعت کا انکار کیتا ہے آپ نے تاں خروج کیتا ہے، اگر رضانی شرابی نہ ہوتا دے آپ انکار کر کے خروج ہی نہ فرمان دے،
میں پوچھنا انکار کیتا کدن سے کدن انکار کیتا سی اگے جی 60 ہجری ہے کوئی 60 ہجری تو پہلا بھی انکار نہیں سی کیتا اگر آج زانی شرابی ہے تاں انکار ہو گیا ہے کہ ساڈا سوال ہے حضرت امیر معاویہ نے یزید نو ولی عہد 60 ہجری بنایا سی یا 50 بنایا سی ولی عہد کدن بنایا سی جدو امام حسن پاک دا وصال ہویا ہے حضرت مغیرہ ابن شعبہ صحابی رسول مشورہ دینا ہے کہ امیر معاویہ اپنے تو بعد یزید نو ولی عہد مقرر کر دو صحابی مشورہ دینا ہے صحابی مشورہ لینا ہے تو دوہاں نو زانی شرابی لبا سے دنیا ہے گل سمجھنا ذرا 50 ہجری 49 ہجری امام حسن پاک دا وصال ہویا 50 ہجری اعلان ہو گیا یزید دی ولی عہدی دا سارے لوگاں بیعت کی تھی تاریخ تبری دی عبارت ہے بایع الناس الا 5 نفر 5 بندیاں تو علاوہ سارے لوگاں بیعت کر لیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ قبلہ مرید احمد چشتی صاحب زندہ باد کنیا بندیاں بیعت نہ کی تھی 5 بندیاں سارے بیعت کر لی 5 نے انکار کیتا حضرت امام حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ ابن زبیر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ حضرت عبد الرحمن بن ابو بکر رضی اللہ تعالیٰ 5 بندے انکار کیتا ہر ایک نے اپنی اپنی وجہ بھی دسی انکار کرن دی کوئی مائی دلال ثابت کرے کہ انہاں 5 انکاریاں میں جو کسے ایک نے آکھیا ہوئے کہ یزید زانی شرابی ہے میں تاں انکار پہ کر رہا بے شک کیا ہی بات 50 ہجری اعلان ہویا انکار دا کنی ہجری 50 ہجری حضرت عبد الرحمن بن ابو بکر نے فرمایا کہ جناب اسی انہوں کیویں خلیفہ مان سکنے ہیں جڑا تہاڈا پتر ہے تہاڈے تو بعد اسی انہوں نہیں مان سکدے کیوں کہ ساڈے نبی دی سنت ہی نہیں اپنے تو بعد پتراں نوں نائب بنانا یہ تے کیسر کسرا دے بادشاہاں دی سنت ہے تے اساں انہوں نہیں مناں گے اساں انہوں مناں گے جڑا اہل ہوئے گا بعد پتر دا اعلان نہ کرو بادشاہیاں وراثتاں وچ نہیں ہوندیاں بخاری شریف اگر ایسی گل ہوتی کہ آپ بھی عبداللہ ابن عمر اور عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ انہوں نے فرمایا لوگی اگر کرن گے تو اسی بھی کر لیں گے لوگی بیعت نہ کرن گے تو اسی بھی نہ کریں گے ٹھیک ہے حضرت امام حسین پاک نے فرمایا ایسا بیعت نہیں کریں لیکن کسی نے بھی یہ نہیں فرمایا کہ وہ زانی شرابی ہے تاں نہیں کرنی اور جب میں پہلا شرابی دس آیا 50 ہجری تو لے کے 60 تک کنے سال بنتے ہیں حضرت امیر معاویہ خیر دی کوئی کمی ہے سی کوئی شر انہاں دے نیڑے آئے حضرت امیر معاویہ دی دین نال خلوص دین دی خیر خواہی ہے کسی نو کوئی شک ہے یا اس ویلے کسی نو ہونا ہے اگر ایسی گل سی یار کم از کم امیر معاویہ نے تے آکھنا ہی سی نا سارے نے کہ خدا دا خوف کرو 35 لاکھ مربع میل دی حکومت اسلام دی اساں قربانیاں دے دے کے اپنے بچے کو ہا کے اپنے بھرا شہید کرا کے لتا باواں اکھاں نچوا کے نبی دے یاراں نے اسلام دی حکومت قائم کیتی ہے تو ساج دانی شرابی نو دے رہے ہو آکھنا سی کہ نہیں سی آکھنا کوئی مائی دلال ثابت کرے کسی نے آکھیا ہویا حضرت امیر معاویہ نے 10 سال خلاف بیعت کا انکار بھی ہے لیکن کوئی عذر بھی اس طرح دا پیش کیتا معلوم ہویا اس طرح دی گل نہیں سی جڑی گل ایسی اگلے کر سکتے نمی گل تاں بنائیے تے ادوں انہاں کو گل نہیں سی کیتی تے جڑی انہاں کیتی وہ کیوں نہیں سناندے کیونکہ وہ سنائیے تے شیعہ مذہب دی حمایت نہیں ہوندی توجہ نہیں فرمائی جی وہ سنائیے تے شیعہ مذہب دی حمایت نہیں ہوندی امام علی مقام دا موقف کی سی فرمایا بچیاں دی حرکتاں نے چھوٹی سوچ پختہ عزم نہیں ایک فیصلے تے ٹک نہیں سکدا تے بادشاہ ہونا چاہیے جدی مرداں دی پوری سوچ ہوے یہ گل آپ نے فرمائی سارے نو فرمائی اکھے جی نہیں حضرت امیر معاویہ دے ہوندیاں بدکار نہیں سی بعد وچ ہویا تو راتوں رات کیڑی نیری چلی ہے پہلا نہیں سی ٹھیک من لیا جدوں آپ کا وصال با کمال ہویا اسے دن خبر چلی ہے دمشق چوں تے آ گئی ہے مدینہ شریف 2 دن لگ گئے ہوں حضرت امام حسین پاک کو آکھیا گیا یزید دی بیعت کرو
آپ نے فرمایا صبح کراں گا، میں لوگ کے نہیں بیعت کرنی، سریام کرنی۔ راتوں رات آپ مدینہ شریف چوں مکہ شریف تشریف لے آئے نے۔ اے نام مرادو کہانی دے سوچ کے بناؤ، راتوں رات کیڑا زنا ہو گیا سی تے خبر مدینے بھی پہنچ گئی سی۔ گل سمجھ آئیے کہ نہیں آئی؟ تو گلاں وہ کرو جنہاں گلاں نو بندہ کوئی سوچے تے منے نہیں۔ 22 ہجری 22 رجب المرجب 60 ہجری نو مثال با کمال ہو رہا حضرت معاویہ دا 23 رجب نو آپ مدینہ شریف چھوڑ رہے نے۔ راتوں رات کی ہو گیا سی؟ معلوم ہویا گل وہی سی جیڑی 10 سال پہلا سی، گل وہی سی جیڑی 10 سال بعد ہے۔ گل سمجھ آئیے نہیں؟ وہی معاملہ سی۔ پھر ایدے تے ایک سوال پیدا ہوتا ہے کہ پھر آپ نے 10 سال پہلا خروج کیوں نہیں کیتا؟ تے ادو تاں نہیں سی کیتا کہ ادو وڈے بھائی دا ادب سی۔ امام حسن پاک صلح کر گئے سن حضرت امیر معاویہ نال حکومت دے اوتے، تے جنہ چر حضرت امیر معاویہ سامنے سن امام حسین پاک وڈے بھرا دا ادب کردیاں مقابلے وچ آ نہیں سن سکتے۔ گل سمجھ آئی؟ میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ ساڈا اہل سنت و جماعت عقیدہ میں آپ دی شان یزید کی شے، یزید کا باپ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، آپ دا شان، آپ دا مقام، آپ دا رتبہ، آپ دی عظمت حضرت امیر معاویہ نالومی آلہ ہے، بلند افضل آپ اے چاہتے سن۔ آپ دا اجتہاد فرماتا سی وہ جدو افضل لوگ بادشاہ منو دو نچلے درج والیاں نو بادشاہی تے آنا چاہیے نہیں۔ تا جدو امام حسن پاک حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ آپ نال صلح فرمان لگے نے، حضرت امام حسین اس ویلے بھی راضی نہیں ہوئے۔ آپ نے فرمایا معاویہ دا حق خلافت دا نہیں، خلافت دا حق ساڈا ہے۔ حضرت معاویہ نال کیوں صلح کرن لگے ہو؟ میرے امام حسن پاک نے فرمایا میرا دل ہے انہاں نال صلح کراں، حکومت انہاں دے سپرد کراں، کوفے والے فتنہ باز نے امت نو خون ریزی تو بچاواں۔ فرمایا اگر تساں صلح تے راضی نہیں ہوو گے میں تانوں کمرے دے اندر بند کر دیاں گا، معاویہ نال صلح کر لواں گا، پھر باہر کڈ دیاں گا۔ حضرت امام حسین پاک امام حسن پاک دے تیور ویکھ کے راضی ہو گئے۔ آپ سرکار وڈے بھرا دا ادب کردیاں حضرت معاویہ دی حیاتی دے اندر خاموش رہے۔ جدو یزید دی حکومت شروع ہوئی آپ سرکار وہی وجہ سی جیڑی وجہ نال حضرت حسن نو صلح نہیں سن کرن دیندے 40 ہجری دے اندر، وہی وجہ سی جس وجہ نال امام حسین سرکار رضی اللہ تعالیٰ عنہ 50 ہجری دے اندر یزید دی بیعت دا انکار حضرت معاویہ دے سامنے کیتا ہوئے، وہی وجہ ہے جیڑی وجہ دے نال امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ 7 ہجری خروج نہیں فرما رہے۔ ورنہ خدا دے بندیا اگر ایسی گل ہوندی کہ اللہ دا دین سی، اللہ دے دین دا کوئی واضح تے روشن حکم سی کہ آپ سرکار ہوتے اس واضح حکم دے مطابق خروج فرض سی، پھر بڑے برا دے ادب دا کی تک بنتا ہے، پھر کیویں ہو سکتا ہے امام حسن شریعت کے خلاف کم کرن؟ ایک کیویں ہو سکتا ہے اگر ہو بھی جاوے تے امام حسین اللہ دا حکم چھوڑ کے انہاں دی تابعداری کرن؟ معلوم ہویا کوئی واضح حکم نہیں سی۔ حضرت امام حسن فرماندے سن او بھاوے مفضول نے حق شان والے نے پر انہاں نال صلح کرن دے اندر فتنیاں تو امن چا جاوے گی امت رسول دی، اساں خون ریزی ہور نہیں دیکھ سکتے، حکومت انہاں دے سپرد کر دے دے۔ حضرت امام حسین فرماندے سن افضل عصا ہے ساڈے کول حکومت آوے گی اللہ ساڈیاں برکتاں نال فتنے اوویں ختم فرما دے گا۔ گل لکھی ہے حضرت شریف الحق رحمۃ اللہ علیہ نے فتاوی شرح بخاری دے اندر فرمایا اگر حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ خوش قسمتی نال اگر آپ سرکار خلیفہ بن جاندے جو فتنہ فساد ہوئے ایتھے تک نوبت آنی نہیں سی، اللہ نے بھی حالات درست فرما دینے سن۔ لیکن خدا دے بندیا ساڈا فرض بندا منبر والیاں دا اہل سنت نو تے اہل بیت نو جوڑ کے رکھیے، ورنہ قسم خدا دی کر کے آنا اگر
رواجی گلاں تے چلاں گے جڑیاں چل رہیاں نے تے ہر کوئی بول رہا ہے او دا نقصان سب تو وڈا ہے ہونا ہے اپنے بزرگاں دی عقیدے دی کتاباں ساڈے بزرگاں دی محنت نال لکھیاں ہوئیاں کتاباں ساڈے بزرگاں دی مقبول تے پسندیدہ کتاباں صدیاں تو جڑیاں اہل سنت دا سیور رہیاں نے انہاں کتاباں تو ہاتھ دھو بواں گے کربلا دے اندر اے بیان کرتے رہواں گے فسق و فجور دی وجہ نال خروج ہوئے بچہ جدوں کتاب پڑھے گا عقیدہ پڑھے گا آپ سمجھے گا شیعہ سچا ہے تے سنی جھوٹا ہے شیعہ سچا ہے تے سنی جھوٹا ہے اگر وہ اہل سنت دی عقیدے دی کتاباں پڑھن گے وہ آپ ہی سمجھن گے یا کہ عقیدہ سچا ہے تے امام علی مقام نے غلط کیتا ہے اگر امام علی مقام نے صحیح کیتا ہے تے پھر عقیدہ خراب ہے دونوں نوں کیویں جوڑ سکتے ہیں اس واسطے ضرورت پیش آ گئی جو اتنے ہوا بنائی ہوئی ہے ختم کر کے امام علی مقام جو کام کیتا ہے انہوں صحیح لفظاں نال لوگاں دے سامنے بیان کرنا اے دے نال امام حسین دی شان نہیں اکھڑدی ہوندی اے جھوٹے تے کذاب لوگ نے قسم خدا دی کولوں گلاں بنا کے امام علی مقام تے لا کے بیان نے سا شان پہ بیان کرنے میرے امام دی شان ہے دی آخری تساں جھوٹ بولو میرے امام دی شان ہے دی آخری جوڑا بھی میرے مقابلے وچ ہوے او دے تے جڑی مرضی تہمت لائی جاؤ میرے امام دی شان اللہ بنائی ہے میرے نبی بیان فرمائی ہے میرے امام نے خود کربلا وچ بخائی ہے قسم خدا دی کر کے آنا لکھ دنیا رل جاوے میرے امام دی شان گھٹ نہیں سکدی تے جھوٹ بولے نال ود نہیں سکدی جو صحیح نظریہ ہے انہوں بیان کیتا جاوے میرے امام دا ہر قدم وراء مقام والا ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ میرا لال پاک بہاول شیر جلندر مفتی پیر سید عثمان حیدر چشتی صاحب انہیں درویش توجہ فرما دوسری وجہ آندے نے جی کوفے والے خط بھیجے سن انہاں کیا اے حسین اساں بے امام ساڈے سر دے اوتے کوئی امیر نہیں کوئی خلیفہ نہیں مہربانی فرماؤ اساں تہاڈی بیعت کراں گے تساں تشریف لے کے آؤ تساں ساڈے حاکم بن جاؤ اساں تہاڈی بیعت کر کے تہاڈی اطاعت دے اندر ریاست چلاواں گے انہاں لکھیا جناب ساڈا امیر ظالم ہے ساڈا امیر فاسق ہے ساڈا امیر بدکار ہے اوے خدا دے بندیا اگر کوفے والیاں دے خطاں ول ویکھیا جائے اج کیڑا پہلے دنوں اپنے خطوط لکھ رہے نے انہاں کوفے والیاں نے تے حضرت امیر معاویہ دے خلاف بھی امام حسن پاک نو خط لکھ دے ہوندے سن کئی خط لکھے سن حضور اسی بے امام حضور مہربانی فرماؤ کوفے وچ آ جاؤ حضور ساڈی عمارت سنبھالو حضور تسی ساڈے پیشوا تے حاکم بن جاؤ اساں تواڈے کولوں فیصلہ کرانا چاہندے ہیں طبرانی کبیر دی حدیث ہے حضرت امام حسن پاک رضی اللہ تعالیٰ عنہ کوفے والیاں دے خطاں دا ٹوکرا پورا پانی دے اندر پا کے انہاں دی سیاہی مٹائی فرمایا حق نو اے سمجھ دے نہیں سانو فتنے وچ پانا چاہندے نے میں تے بچ گیا ہاں مینوں ڈر ہے میرے بھرا نے انہاں دے فتنے دا شکار ہونا ہے اوے خدا دے بندے ادھر ویکھ او تے حضرت امیر معاویہ دے خلاف بھی خط لکھ دے ہوندے سن اگر کوفے والیاں دے خطاں نو ویکھنا ہوے تے پھر کیا امیر معاویہ بھی زانی سنماد اللہ امیر معاویہ بھی شرابی سنماد اللہ تا آخر سن صاحب امام اصل گل یہ ہے اے کوفے والے وہی شیطان نے انہاں نے حضرت عثمان غنی پاک نو بھی شہید کرایا حضرت امام مولا علی مشکل کشا دی حکومت دے نشے دے اندر انہاں نے حضرت عثمان غنی دے اوپر تہمتاں لائیاں حضرت مولا علی دی محبت دے اندر اے تے علی والے علی دے اپنے نہیں سن تا کر کے جدوں مولا حسین مدینے وچ چلے نے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا اے حسین کوفے واللہ جایا جے فرمایا میں سمیت ابا کا میں تواڈے والد گرامی نو سنیا سی آپ فرماندے ہوندے سن یقول بالکوفہ تے حضرت امام حضرت مولا علی مشکل کشا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا میں کوفے والوں دی محبت نہیں ویکھی ہے میں کوفے والوں دی دشمنی نہیں ویکھی ہے انہاں نے کبھی بھی مینوں وفا نہیں جدی اور انہاں نے ہمیشہ مینوں اپنا بے وفائی دے تیر ہی مارے نے مولا علی مشکل کشا نے فرمایا اللہ دی قسم ہے نہ انہاں دے فیصلے دے اندر پختگی ہے نہ انہاں دے ارادے دے اندر
سچے سچے سن مولا علی نے خاندان دے جنہاں نے خود مولا علی نو شہید کرایا حضرت امام حسن پاک دا گھر مبارک لٹیا میرے مولا حسن نے فرما کے صلح کی سی حضرت امیر معاویہ سرکار دے نال آپ نے فرمایا او کوفے والے تساں میرے باپ نو قتل کیتا وے میرا گھر لٹیا ہے مینوں تانے مار دے ہو فرمایا تساں مینوں ذلیل رکھ کے مارنا چاہتے معاویہ مینوں عزت بھی دینا چاہتے مینوں زندگی بھی دینا ہے نعرہ تکبیر نہ دشمن ہے نہ میری جان دا دشمن ہے حضرت معاویہ نے بارے فرمایا او کوفے والے آج مولا علی دی اولاد دے کیویں دوست سچے بن گئے سن آج انہاں دے ارادے کیویں پکے بن گئے سن آج مخالف دی تلوار دے کے کھلون والے کیویں بن گئے سن جڑے خط لکھدے سن آ جاؤ سرکار انہاں دے پہلے دن خط لکھے نے مولا حسن انہاں تو ہی تنگ آ کے مدینے شریف روانہ ہو گئے سن علی پاک انہاں واسطے کوفے دے اندر آئے باپ نو شہید کرایا مولا حسن تنگ آ کے مدینے واپس چلے گئے ماں دی سوگن تھی دی سہیلی نہیں ہوندی علی نو شہید کران والے حسین دے وفادار کیویں ہو سکدے سن اخیر انہاں نے اپنی اوقات دکھائی میرے مولا حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار کو جدوں خط پہنچے نے آپ سمجھدے سن میرا اجتہاد بھی میرے نال ہے شرعی دلیل مجتہد واسطے دلیل ہوندی اجتہاد مجتہد دا اودے واسطے شرعی دلیل بن جاندے ادھر کوفے والیاں دے خطوط بھی نے ادھر آپ ویکھ رہے سن میرے نانے دا وعدہ کربلا دے اندر اساں چلے کوفے دے نال ہی کربلا لگدی ہے اساں نوں پتہ پہ لگ دے میرے نانے دا وعدہ قریب ہے میرے نانا جان دا وعدہ قریب ہے ادھر ویکھنا خدا دے بندیا آپ نے تا خروج فرمایا ظاہری اسباب انہوں نے خطوط ضرور بنے نے توجہ رکھنا آپ سرکار اپنا جناب اپنے اجتہاد مبارک دے نال تشریف لے کے آئے کربلا کوفے ول جدوں مقام نئے نواد اتنے پہنچے پتہ لگا کوفے والیاں نے حضرت مسلم بن عقیل نو شہید کر دیتا ہے میرے امام علی مقام سمجھ گئے یہ سب ڈنگ مارن دے آ گئے اپنی اوقات بخا لئی نے میرے امام نے رستہ تبدیل فرمایا نہیں تے کوئی مائی دلال ثابت کرے میرے امام کوفے جاندیاں رستے چ کربلا ہے ہی نہیں میدان کربلا مکہ شریف تو کوفے دے راج ہے ہی نہیں پھر امام حسین کربلا وچ کیویں پہنچے نے جا کدھر رہے سن بولو تو صحیح نہیں کوفے جا رہے سن خط کنہ دے آئے سن امام حسین کربلا کیوں گئے کربلا کتے سمجھ دے ہو اے سمجھو مکہ شریف ٹھیک ہے مکہ شریف جو اے راہ نکل ہے ایتھے کوفے ٹھیک ہے اے رستے جو بڑھ جاندی ہے کینچی اے کوفے ایس انگلی دے سرے اور اے راہ جا رہے ہیں دمشق ملک شام کدھر جا رہے ہیں ملک شام جتھے یزید بیٹھا سے مقام نینوا تے جدو آپ نو پتہ لگا حضرت امام مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے آپ نے کوفے دا ارادہ ترک فرما لیا تے ملک شام دا ارادہ کر لیا اتھے رستہ جدو ملک شام دا شروع ہوتا ہے اگے جا کے کربلا ہوندی ہے اگے جا کے ابن زیاد دی فوجاں نے آپ نو روکے ہے کہ میدان کربلا پھر پھراؤ پایا گیا ہے ایمان نال دس کوفے دے راج تے کربلا ہی نہیں امام حسین نو خط کربلا والے لکھے نہیں امام راہ کیوں چھڈیا توجہ نہیں فرمائی اصلی گلاں وچوں کھا جاندے نے تے آندے نے ٹردیاں گھوڑی دے پیر رک گئے باغاں کھچدے نے اڈی لاندے نے امام دا گھوڑا نہیں ٹردا میرے امام نے فرمایا اے کیڑا مقام ہے دسیا گیا جناب میدان کربلا ہے آپ نے فرمایا گھوڑے روک لو خیمے جوڑ لو رحال سٹ لو تمبو لا لو اساں ایتھے رہنا ہے میرے نانے دا وعدہ ہے کوفے دے راج تے کربلا ہے ہی نہیں تے گھوڑا کتے روکیا سی توجہ ہے کہ نہیں یہ بھی کیوں کربلا وچ پھر گئے آپ دا ارادہ شریف ایسی کوفے والے اپنی اوقات تے آ گئے
انہاں ہن سانوں چھڈنا نہیں جنہاں میرے باپ نال دا قتل کیتا جنہاں میرے بھرا نو گالاں دتیاں تانے مارے اے میرے بھی سکے نہیں بنن گے صحابہ صحیح آندے سن مینوں کہ نہ تشریف لے کے جاؤ اوتھے چلو ہن اسی یزید علی سیدھا منہ کرنے ہاں او جو فیصلہ کرے سبحان اللہ گل سمجھ آئیے کیونکہ حضرت امیر معاویہ ورگے کدی آل بیت نال دشمنی نہیں سی تے کوفے والے دی دشمنی واضح آپ نے ادھر نو رخ فرمایا عمر بن سعد ابن زیاد دے حکم نال آپ دے قافلے نو روکیا پھر انہاں نے اپنے مطالبے پیش کیتے انہاں کہا جی بیعت کرو جڑا ابن زیاد سی انہوں شمر نے انگلی دیتی انہیں کہا تو یزید دی بات صحیح کرائے گا موقع سنہری تیرے ہاتھے چھے ایک چاٹے چھے تو آتی پیر بن جانا ہے کی کر تو انج کر امام پاک نو پہ کہہ بیعت کرو مستقل میری خلافت جدو امام صاحب تیری خلافت دی بیعت کر لیں گے پچھے سارا کوفہ تیرا تے جن شیعان علی نے یہ سارے تیرے تے بس تو آپ ہی حاکم اعلیٰ بن جائے گا تینوں یزید تے تھلے گورنر ہی دی کیڑی لوڑ جدوں او جنہاں نے بول سائیاں دا لوا او چوڑے جدوں بہا لین دا ارادہ کیتا نا ہوندے سی ہلاکت ہی ہلاکت انہاں کہا جی نہیں ہن تساں انج کرو بیعت میری ہوئی کرو امام علی مقام رضی اللہ تعالی آپ نے فرمایا تبرانی دی حدیث ہے آپ نے فرمایا مینوں مدینہ شریف واپس جان دے مینوں کتے جان دو البدایہ بننے آیا لیا نے انصاب الاشراف امام بلازری نے لکھیا آپ نے فرمایا 3 شرطاں نے تنہاں وچ جیڑی مان لو تنہاں وچ جیڑی مان لو مینوں قبول ہے آخو تو مینوں یزید کو لے چلو میں یزید دے کول چلو یا مینوں مدینہ شریف واپس جان دو جدھروں میں آیا میں ادھر ہی جانا یا مینوں سرحد دے اوتے لے چلو میں مجاہدین نال رل کے جہاد سرحد دے اوتے کراں سبحان اللہ ابن زیاد حرام نو اوہی شیطانی ذہن چڑھی سی کہ نہیں یار یہ اگر ہن ساڈی بیعت کرن تے پھر ساڈا ٹلو چمک جائے گا انہاں کہا نہیں جی بیعت ساڈی ہی کرنی پے گی آپ نے فرمایا نہیں انہاں کہا پھر قتال ہوئے گا جنگ کریں گے آپ نے فرمایا اگر تسی جنگ کرو گے تو اسی اپنی جان بچاندے تے شہید ہو سکنے ہیں لیکن امت مصطفیٰ دے اندر قتل و غارت عام نہیں کر سکتے کیوں کہ میرے بھرا حسن نے بھی حضرت معاویہ نال صلح ایسے واسطے کیتی سی امت دے اندر خون ریزی نہ ہوئے تے اپنا خون دی ندیاں نہ بہن تے میں حسین امت نو کیویں قتل کرا سکنا میں بیعت کراں تیری تو بڑے حاکم اعلیٰ اینی عوام ہو جائے تیرے نال ریاست اسلامیہ دے ہو جان 2 حصے وہ بڑا حاکم تیرے نال لڑے تو اودے نال لڑے ادھروں بھی مسلمان شہید ہون گے ادھروں بھی مسلمان شہید ہون گے حسین اپنی جان تے قربان کر سکدے اپنا کنبہ تے کہا سکدے مگر امت دے اندر فتنہ دے خون دی برپا کر سکدا میں اپنی جان دے سکدا مگر کسی حاکم دا امت دے اندر فتنہ برپا کرنے دا حکم بن سکدا میرے امام حسین جب ڈٹ گئے قسم خدا دی جڑے مولوی نے انہاں نوں پوچھ ٹھیک ہے تہاڈیاں گلاں ساریاں سچیاں ہون گیاں پر ایک گل دسو بھی ہور جڑے سن انہاں نے ابن زیاد دی فوج چھڈی کیوں تے مولا حسین آئے کیوں سن زہر دا پیالہ پی جان گے سچی گل نہیں دسن گے اے ویکھو البدایہ بننے آیا جدوں آپ نے 3 شرطاں پیش کیتیاں البدایہ والے لکھے حضرت ہور نے فرمایا گال مناسب امام علی مقام دی گال مناسب امام علی مقام دی ہن تہاڈا حق نہیں بندا اپنا لڑائی کرن دا آپ جدوں فرما رہے نے بادشاہ کو لے چلو یا مدینے جان دے میں نہیں لینا بیٹھا کوفے والے دیا تہاڈا حق لڑائی دا نہیں بندا ابن زیاد نے آکھیا نہیں ہن میری بیعت کرن گے تے تا چھوڑاں گا حضرت ہور نے مٹی لائی گھوڑے نو فرمایا پھر تہاڈے نال ظالم بن کے لڑن نالوں چنگے مولا حسین دے دفاع میں شہید ہو جاوا خواجہ محمد شفیع لجپال
علامہ مولا مفتی محمد فضل احمد چشتی آستانہ عالیہ امام آباد شریف قبلہ پیر سید عثمان حیدر شاہ صاحب توجہ نال بولو سبحان اللہ. فرمایا میں امام حسین پاک دا دفاع کر دیاں تواڈے نال لڑنا اے چنگا ہے اس نالوں کہ میں تواڈی من کے تے امت نو فتنے دے اندر پا دیاں اور آل رسول دے اوتے ظلم کرو. میں آل رسول دے اوتے ظلم کرن نالوں آل رسول دا دفاع کر دیاں دنیا تو ٹر جاواں تے میرے واسطے ہی بڑا ہے. ایسے نقطے حضرت ہور ہٹے مولا حسین پاک نہ لائے تا کر کے پھر یزید دے 2 فوجی آئے انہوں نے آ کے صرف حضرت ہور نو شہید کیتا ہے باقی قافلے نو نہیں چھیڑیا. کیوں انہاں شہید کیتا سی حضرت ہور نو؟ کیونکہ انہاں دی فتنے بازی دا گواہ سی کہ یزید نو پتہ لگے گا سچی گل دا تے او تے مارے گا سانوں. اے دے وچ بھی یزید دا دفاع نہیں لیکن جو سچ ہے وہ سنا جو سچ ہے جھوٹ سنان دی لوڑ نہیں. میرے امام علی مقام ہاں جی یہ گل سمجھنا میں ایک نقطہ ہے وہ کے بیان کروں گا. نسیم صاحب نہیں چاہتے میں تپے گا کہ ساتھ ماروں گا. میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ ڈٹ گئے. فرمایا میں پاویں تسی بادشاہ ہو کاکا دیکھو تواڈے کول اسلحہ ہے نفری ہے فوج ہے لشکر ہے مگر میں کسے طاقت کو دب کے اپنے نانے پاک دی امت نو فتنے دے اندر نہیں پا سکدا مسلماناں دی خون ریزی دا سبب نہیں بن سکدا. میں اپنی جان دے دیاں گا علی اصغر علی اکبر دے دیاں گا اپنا کنبہ شہید کرا دیاں گا اپنے رفیقان سفر نو شہید کرا سکدا وا مگر میں امت نو بڑی خون ریزی دے اندر نہیں پا سکدا. پہلے امت بڑیاں مصیبتاں دا سامنا کر کے بیٹھی ایک دن دے اندر ہزاراں قرآن دے قاری شہید ہوندے سب پھر کھال اج پھر نبی قتل دے خون ریزی دا دروازہ کھولو. میں حسین کام نہیں کر سکدا. ابن زیاد ہوراں نے چند دا اعلان کیتا حضرت حر مولا حسین دے دفاع دے اندر آپ دے نال آ گئے. او خدا دے بندیاں میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ اپنا ظالم دے جابر بادشاہ حوث پرست خواہش پسند نفس پرست اپنا خدا دے چاہتے مطلب کھڑا لے ایسے بادشاہ نو اپنا حق آخ دے او دے ناجائز حکم دا انکار کر دے. ایک آزاد مرد دی طرح امت نو خون ریزی نو بچانے اپنا سر انور دی قربانی واسطے نبی دی امت دی خون ریزی بچانا واسطے ظالم بادشاہ دے ظلم دے انکار دے اندر حق تے ڈٹ کے سر شریف پیش فرمائے سید الشہداء دا لقب پائے. اپنے نانے دا وعدہ وفا فرمائے عاشقاں دے سردار دا صحرا کربلا وچ پایا ہے. جو ہے کہ یہ سارا کچھ السوائق المحرق بر صغیر جب شیعہ دا فتنہ شروع ہویا ہے نا ادو بر صغیر دے مغل بادشاہ نے خط لکھیا مکہ شریف امام ابن حجر ہے مکی رحمت اللہ علیہ حضور ساڑی رہنمائی فرماؤ ہے نا شیعہ سنیہ دے اختلاف کا مسائل کا کو حل بیان کرو اتنے تو بڑا فتنہ برپا ہو رہا ہے اسی کی عقیدہ رکھیے کہ آپ نے واپس لکھیا بڑا لمبا چوڑا معاملہ ہے لیکن مقصد کی بات سنا لگا. آپ فرماندے نے سمہ رائی تو ابن صلاح من اکابر ائمتنا الفقہاء والمحدثین قال فی فتاوی لما سئل عمن یلعنہ لکونہ امر بقتل الحسین لم یصح عندنا انه امر بقتله رضی اللہ تعالی عنہ والمحفوظ ان الامر بقتاله المفضي الى قتله کرم اللہ تعالی وجهه انما هو عبید اللہ بن زیاد والى العراق واهل العراق اذ ذاک. فرمایا کہ اساں سمجھنے ہاں یزید دے اوتے لعنت کرنی ہے کہ نہیں. فرمایا یزید جڑا نا انہیں امام حسین کو قتل کرن دا حکم نہیں سی دیتا. پکی گل اے کہ ابن زیاد اور عراقی کوفی لوگ جڑے نے ایہی اوتھے موجود سن انہاں نے اپنی ہوس نال امام حسین نو شہید کیتا ہے. یزید نے قتل امام دا حکم دیتا.
یہ اہل سنت کی کتاب ہے جو شیعہ کے رد میں لکھی گئی کھاجے رد میں لکھی گئی اور امام ابن صلاح بہت بڑے محدث ہوئے نے حدیث دا ہر امام انہاں دا سمجھو خوشا چیز انہاں کوئی فیض لینا ہے انہاں دے درد ہی محتاج ہے مقدمہ ابن صلاح بہت مشہور ہے فن حدیث دے اندر آپ فرما رہے ہیں یزید نے قتل امام دا حکم دیتا انہاں نے بھی یزیدی کہہ دو امام ابن حجر حتمی بھی یزیدی اور امام ابن صلاح بھی یزیدی اور اے نہیں میں نہیں کہہ رہا آبی دیکھو فتاوہ شارح بخاری علامہ شریف اللہ کمجدی دیوبندیاں دے خلاف جنہاں رد پیش کیتے نے انہاں تو معتبر ترین آ گئے بڑی سونی تحقیق نال انہاں دے رد کرنا ہے صفحہ نمبر 104 کہندے نے کہ یہ تو طے ہے کہ اس نے یعنی یزید نے یہ حکم نہیں دیا تھا کہ حضرت امام حسین کو شہید کیا جائے اس نے صرف بیعت لینے کا حکم دیا تھا ساری شرارت ابن زیاد بد نہاد کی ہے بے شک شاہی بات اے بھی بیچارے یزیدی اللہ انصاف دی گل انصاف دی ہوتی گل سمجھ آ رہی ہے سبحان اللہ پھر ایک سوال پیدا ہو جاتا ہے پھر تو یزید بری ہو گیا سارا کچھ یہ تو آندے وہ جی ویکھو جی یزید نو پاک صاف آندے نے کنے پاک صاف آکے ہوئے یزید نو پاک صاف کنے آکے اسی سمجھنے ہیں پہلا تو بھی پاک سے بعد پلیت ہو گئے جنہ کو پلیت ہو نہ منو یہ سمجھانے ہیں یہ جو ہو جاتا ہے بڑی بڑی باری ہو جاتا ہے بڑے بڑے پاک بڑی عمر میں آگے بعد پلیت ہو جاتے ہیں گل سمجھ آئیے کہ نہیں کئی پلیتوں پاک ہو جاتے ہیں کئی پاکوں پلیت ہو جاتے ہیں کئی پاک ہوتے ہیں پلیتی انہوں نے کول بھی رہتی ہے لیکن وہ ملوث نہیں ہوتے یہ اپنے اپنے نصیبان کی گل ہے سوائے اور بھی بڑیاں کتاباں دے حوالے لیکن سوائے کہ محرقہ شریف الحق امجدی یہ سب یزیدی لوگ نہیں انہاں دے مقام جی اسی یزیدیاں دے او بھی یزیدی ساڈا عقیدہ ایتھے تک جو ہے ایسی اسی سمجھا دیتے ہیں اہل سنت نو اہل بیت نال جوڑ کے رکھو جو سچے کو بیان کرو شیعہ دے مذہب نو سنیاں دے ممبر تے ترویج نہ دیو ہن ویکھ میرے امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شہادت با سعادت واقع ہوئی سید الشہداء دا مقام پایا عرش دوتا مقام پایا او خدا دے بندے عاشقاں دے سرداروں دا سیرا اپنے سر مبارک دے پائے مدینہ شریف جدو چلے نے نبی دے یاراں نو فرماندے سن میں کرب کوفے ول چلے آؤ او فرماندے سن حسین نہ جاؤ کوفے والے بے وفا نے تواڈے والے دے گرامی نال نہ وفا نہیں کیتی تواڈے حسن مجتبی ہونا نے پریشان کیتا میرے حسین اپنے نانے پاک دا راز سینے وچ لے کے اپنا کوفے ول چلے نے آپ سرکار نے دل دا راز باہر کھولیا نہیں اصلی گل یاد کرائی دی اندر والی اے تے ظاہری اسباب سن جنہاں میں صحابہ دا اجتہاد ہور سی اور امام علی مقام دا اجتہاد ہور سی ایک وعدہ میرے پاک نبی دا سی اے جس وعدے نو میرے امام علی مقام نے کربلا وچ ملنا سی جنوں پیر باؤ فرماندا عاشق سوئی حقیقی جڑا یارا قتل مشوق دے مننے عشق نہ چھوڑے اتے مکھ نہ موڑے
احمد چشتی صاحب جیوے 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 آستانہ علیہ امام آباد شریف سگیدہ میرا پاک بہاول شیخ توجہ نال بولو سبحان اللہ ہن چپ کر کے کہہ دیو سانو باویں لکھا حوالے وکھاؤ اسی نہیں مننا بڑے فخر والی گل ہے 1400 سال بعد دین تیرے تے اترے ہے اے پچھلیاں کول چھنکنے سن اور گل سمجھنا ایمان نال دسو میں انی گل کیتی اے دے وچ کوئی امام صاحب دی توہین ہوئی کوئی یزید دی پاکی بیان کیتی کہ بڑا شریف بندہ سی ہیں کوئی شان بیان ہوئی تے ہن جیڑا کتا اس گل نو اے آکھے کہ امام صاحب نو جھوٹا آندے نے یزید نو پاک صاف کہندے نے آندے نے جی اودے وچ کوئی عیب ہی نہیں سی تے او بڑا نیک تے ولی اللہ سی تے اودہ ایصال ثواب کرو او میں کہیا یزید نو پاک صاف کہن والا بھی کنجر راتی نسیم صاحب تاریخی جملہ بولیا میں ادھر میں ہوں آکھن لگا یزید نو پاک صاف نیک کہن والا بھی کنجر امام حسین نو غلط نجائز راہ کہن والا بھی کنجر تے جیڑا انج نہ کھیو دے تے تہمت لاون والا موٹا کنجر کیوں جیڑا ظلم کرے ظالم ہوندا ہے کہ نہیں ایک بندہ ظلم نہ کرے تے دوسرا اودے تے ظلم دی تہمت لائے اودے بڑا ظالم ہوندا ہے کہ نہیں ایک بندے نے ظلم ہی نہیں کیتا اودے تے بڑا تہمت لا دیا تے ظالم نہیں تساں تھک گئے سو تساں ہار گئے سو تواڈے کول نہیں سی چلیا جاندا حضرت صاحب دی یاری بھاری پین لگ پئی سی تے تساں 20 سال پہلا آپ فرماندے سن ہمارے ساتھ آنا آسان ہے رہنا مشکل ہے یاد ہے کہ نہیں تانوں وہ ڈر ڈر پے گیا سی تسی او جگہ دے چلے تواڈی حقانیت دی وڈی دلیل جنوں آکھدے دیکھو جی نیٹ دے اوتے سارے مولوی خلاف نے اوے اسی کدن چشتی صاحب نے اس واسطے منیا سی کہ باقی مولوی نال وہ پہلے دن خلاف سے نہ کسی مولوی نے تعریف کی سی نہ کسی پیر نے کی سی دل نے آخیا سی کہ جو بولیا سچ بولیا جیڑی مولوی پیر ادو آدھے سن نہیں سمجھ نہیں آئی اے رہ گیا جیڑا ووٹاں تے کھلونا چاہتا اس مسئلے ہی رہ گیا جیڑا سکولے پڑھانا چاہتا سکول والے مسئلے ہی رہ گیا جیڑا جس مسئلے وچ سی آپ ڈٹے رہے نے اج وہی مولوی آندے نے یار ادو یہی سچا سی یار انہاں دی گل صحیح ہولی ہولی دنیا لکھ گئی ہن پتر سکول دے چھتر کھا کے 20 سال بعد مننے نے کہی تے میرے حضرت صاحب نو رب نے پہلے روشنی دتی سی ہن ویکھ اگوں 20 سال لنگن دے جد شیعہ دے چھتر کھاؤ گے نا پھر آکھو گے چشتی سچا سی ہمارے نصیبان دی گل ہوتی ہے کئی چھتر کھا کے سمجھ جاندے ہیں تے کئیاں نوں رب پہلے نور عطا فرما دیندا ہے جنی فکر ہے ایسی سارے حق سچ سے کہ نہیں یہود دی مخالفت ہوئی ہے کہ نہیں اسلام دی حقانیت روشن ہوئی ہے کہ نہیں وہ تو کفر دا نیرا ہے ایسی کہ نہیں ہر پاسے کفر یہودیت سے مولوی پیر حاکم سارے ایکو عوام ایکو ہی ڈگر دے اوتے چل رہے سن اس ہنیرے وچ اسلام دا دیوا میرے مرشد والے کہ نہیں والے حضرت صاحب اللہ والے ہر کوئی مانتا یار انہوں نے غیرت دی گل کی تھی انہوں نے کفر دی مخالفت دی گل کی تھی انہوں یہودی دی جار بند کے رکھ چھڑی ایمان نال دس یار جنہوں نے کفر دے ہنیرے تے اسلام دا دیوا مالیا کہ ہر کسی نے آخیا روشنی واقعی مدینے تے تاجدار جب اسلام دا دیوا بل گیا ہر پاسے روشنی ہو گئی تھان تھان دے اوتے قندیلاں روشن ہو لگ گیا دیوے بنن لگ پے چانن روشن ہو گیا سینے منور ہو گئے عقلاں معطر ہو گئیاں جب اسلام دی روشنی ہر پاسے پھیل گئی ہے اودوں کربلا وچ بیٹھ کے پڑھ کھانی سی انہوں نے 30 سپارے قرآن صحیح سمجھ لیا نبی پاک دی حدیث صحیح سمجھ لیا 63 سالہ نبی پاک دی زندگی 40 سالہ اعلان نبوت تو پہلا والی 23 سالہ اعلان نبوت تو بعد والی اے صحیح سمجھ آ گئی ہے بدر خندق احد اپنا عذاب یہ سب کو صحیح سمجھ آ گئے نہیں سمجھ آئی تو کربلا ہی نانے پاک دے 82 غزوات جنگاں سمجھ آ گئی نے دوسرے دی ایک کربلا نہیں سی سمجھ آ گئی نانے دا دین پورا سمجھ آ گیا کفر دے ہنیرے وچ بیٹھ کے تے دوسری دی ایک جنگ نہیں بھی سمجھ آوندی اسلام دی روشنی وچ بیٹھ کے پھر تے اسلام ہی صحیح پھر تے کوئی اور دین بدلیے جے حسینیت یہودیاں نوں سمجھ سی میں نے کہا تسی یزیدی ہو میں کہ تسی یہودی ہو گئے کوئی فرق نہیں پیا تے سانوں یزیدی ہو گیا کہ پئی جے یزیدی ہے پھٹے منہ تہاڈا نام
واہ شاہ جی واہ کیا بات جو کفر ہے تہاڈی جھولی تے یزیدی اسی کیا بات اور گل سمجھنا ذرا توجہ ہے کہ سبحان اللہ بولو سبحان اللہ یہ چلتی رہتی نے ہوا استاد چشتی صاحب پہلے ہی فرما کے ہونے سانو فرق پہن والا پولیس بھی آ جاتی تھی آپ فرما دیں بادیے تندے مخالف سے نہ گھبرا اے عقاب بادیے تندے مخالف سے نہ گھبرا اے عقاب یہ تو چلتی ہے تجھے اونچا اڑانے کے لیے کی فرق پہندا ہے باہر والے مخالفت کرن یا اپنے وچوں کر لیں بندہ دے حق نال ہونا چاہیے نا بندہ دے حق نال ہونا چاہیے حق نال ہونا چاہیے انہیں غرور تو مجھ کو بھی ناز ہے اکبر استاد چشتی صاحب کی ذات تے ادوں بھی صادق ہوندا سی اج بھی ہوندا ہے اکبر سوا خدا کے سب لکا ہے اور خدا میرا سارا انٹرنیٹ تانوں دتا سانو مدینے والے دی حقانیت مبارک ہو سانو امام علی مقام دا اقدام صحیح مبارک ہوے سانو امام علی مقام دی فضیلت مبارک ہوے سانو امام علی مقام دے دشمن دا جھوٹ چھوڑا مبارک ہوے سانو عدل مبارک ہوے انصاف مبارک ہوے عدل دا ترازو مبارک ہوے حق مبارک ہوے اپنے نال بھی عدل دا ترازو مبارک ہوے دشمن نال بھی مبارک ہوے بے شک کیا ہی بات جھوٹ نہ بولاں گے نہ بولیں گے سبحان اللہ تانوں مبارک کون زیادتیاں امام حسین نال بھی زیادتیاں دشمناں نال بھی زیادتیاں کسی ایک نو تے معافی دے دیو مرشد نال بھی زیادتیاں جھوٹ بولن کے ڈٹ کدی رات نہیں معراج شریف دی ہوئے گی بھی مسجد ہوئے گا بھی اگے قرآن پیا ہوئے گا تے جھوٹ بولیا جائے گا استاد دے اوپر میری نانی دادی نو گال کر چھڈی استاد تے جھوٹ پہلا تے جھوٹ بولنا سی تے چلو جھوٹ بول لینا سی استاد تے بولن دی کیڑی لوڑ تے جو استاد تے بولنا سی مسیح تو باہر بول لینا سی ایڈے اہتمام دی کیڑی لوڑ ہے معراج شریف دی رات دا انتظار کیتا گیا جدن چور چکے ظالم زانی شرابی توبہ کرن گے ادھر اسی داڑیاں رکھ کے پگاں پا کے ممبراں تے بیٹھ کے استاداں دے تے جھوٹ بولنا میری نانی دادی نو گال لگ وہ یار تہمت لا دے اس بندے دے راہ جنوں کو دنیا جاندی نہیں انٹرنیٹ دے اوتے ساریاں تقریراں پیاں نے سب کچھ پیا ہے ہر دنیا کھول کے تقریر کڈ کے ویکھ لے کہ یار حریم شاہ دی نانی لگدی تے نہیں پتہ نہیں کدن دی بنائی سی اللہ اکبر صدقے یار شکلوں تے نہیں لگدا کہ حریم شاہ مدیحہ شاہ یہ کوئی زہرا شاہ جڑیاں ہوندیاں نے عاطفہ شاہ یہ ساریاں تہاڈیاں کچھ لگدیاں ہون گیاں اسی تے سوچیا بھی نہیں سامنے دکھ ہو رہا ہے کہ تہاڈیاں نانیاں دادیاں ای تہاڈیاں نانیاں دادیاں واہ شاہ جی واہ آندے نا مخالف جدوں تصویر کھچن تے انہاں نے انج کھچ دتی جدوں من بھر گیا سی استاد دے تے ہور کوئی تہمت نہیں لبھی تے کھچ کے انہاں کنجریاں نو نانی بنا کے تے آکھیا مینوں گالا نکلی اللہ کھچ کے نہ کنجریاں نو نانیاں بنان تو بھی اسی نہیں شرمائے کیوں تہمت لانی سی کوئی سچی گل تے ہے نہیں سی پھر ایڈا دیکھو نا پورے اہتمام نال یہ نہیں دھیان دے پیری عام بندہ کام کرے گا تے ایویں کرے گا پیر بندہ ہو کے تے پھر ممبر بھی ہونا چاہیے مسجد بھی ہونی چاہیے قرآن اگے ہونا چاہیے معراج شریف دی برکت والی رات ہونی چاہیے عام رات نو جھوٹ بولیا تے کی بولے مزہ تے تاں ہے نا جے معراج شریف دی رات نو بولیں گے جے قرآن اگے رکھ کے بولیں گے شرم نہیں ہوندی قسم خدا دی اے ہن آ کے گیا جی چشتی صاحب آندے نے یزید دا نام رکھ لو مستعاب ہے در پھٹے منہ جھوٹے دا جیڑا آکھے کہ یزید دا نام رکھو وہ بھی لعنتی تے جیڑا آکھے نہ تے کوئی اودے تے تہمت لائے او موٹا لعنتی بہت اچھے واہ شاہ ریڈی جھوٹ موضوع پورا سنو آپ نے شروع وچ فرمایا پہلا کہ اہل سنت ساڈے عقیدے دے مطابق یزید ظالم تے فاسق ہے ظالم فاسق دی عزت ساڈے مذہب وچ حرام
لہذا یزید بن معاویہ کی دل وچ عزت یا عظمت رکھ کے اگر کوئی بندہ یزید نہ رکھدا ہے تے وہ غلط کردا ہے تے ناجائز کردا ہے. اگر ویسے کسی کا نام یزید ہے تے اونوں تانا نہیں دے سکدے. توجہ نہیں فرمائی کیونکہ یزید ناجائز ہے. کئی صحابہ دے پہلا نام سننا جی بعد حضرت عبداللہ ابن جعفر طیار دے بیٹے دا نام یزید ہے. عبداللہ ابن جعفر طیار انہاں دے پتر دا نام یزید ہے. امام حسین دے چاچے دے پتر لگے لاؤ فتوا انہاں دے انہاں نوں عبداللہ ابن جعفر طیار نوں پتہ نہیں لگا کہ میرے چاچے دے پتر حسین نوں کنے شہید کرایا تے 15ویں صدی ہے تینوں پتہ لگ گیا واہ شاہ جی واہ. البدایہ والنہایہ کھولو حضرت عبداللہ ابن جعفر طیار دے حالات دیکھو انہوں نے لکھے آپ دے بیٹے دے نام یزید سی. لاؤ فتوا انہوں نے با یزید مستعمل. واہ جی واہ. حدیثاں دے کئی راوی ایسے نے کئی محدث ایسے نے جنہاں دا نام یزید ہے. کیڑا مذہب کو امت نو پیش کر رہے ہو؟ بچے جدو قرآن حدیث پڑھن بیٹھ کے راویاں تے نہ پڑھن گے اے یزید ہے اے بھی بے ایمان ہے اے بھی بے ایمان ہے. پوریاں حدیثاں نے بند کر کے رکھ دے پڑھو کہ تینوں ایک بے ایمان ہے پنڈی دا شیطان وہ پنڈی دا چوہا مشہور ہے. وہ آندا ہے کہ یزید نے جڑے ظلم کیتے نے نا خاندان اہل بیت تھے او تے اپنے نبی پاک دے جڑے توہیناں انہیں کیتیاں نے اے تے عبداللہ بن ابی منافق نے بھی نہیں کیتیاں. اب ایک حسد اناد بغض دی آگ وچ کنے انے ہو گئے. ایمان نال دس یزید نے تے نبی پاک سرکار نو ویکھے ہی اگر منیا جائے کہ انہیں امام حسین دی توہین کی تھی جے من لئیے تو یار امام پاک دی عزت نال نبی پاک دی عزت دا مقابلہ کر سکتے ہیں. عبداللہ بن ابی کدی بےزتی کرتا ہوندا سی کدی بے ادبی کرتا ہوندا سی کدی توہین کرتا ہوندا سی کناں دے بارے نہ دے الفاظ دے گندے گندے نظریات رکھدا ہوندا سی. رسول اکرم دے لکھا حسین عمر انہاں دے نانے دی جتیاں تو باہر دتے جاواں اوے دیندے ہو گئے ہو حق دے بغض وچ ایڈے نہیں ہو گئے ہو. نبی دے گستاخ نوں یزید نوں بدائی جاندے خدا جب دین لیتا ہے عقل بھی چھین لیتا ہے. عقل نہ آئے دے بس لگیاں میاں نے موجاں لگیاں نے موجاں ہونا لائی رکھی سونے اور موجاں لگیاں پہ امام علی مقام کی شہادت ہوئی. آپ نانے پاک دے بیان کیتے وعدے دے مطابق کربلا دے میدان دے اندر دین متین دے اتے ثابت قدم رہ کے اپنے سر انور دا نظرانہ پیش فرمایا ہے. نظرانہ سر انور دا پیش فرمایا ہے. جامع شہادت نوش فرمایا ہے. سید الشہداء دا رتبہ پایا ہے اور عاشقان دے سردار ہون دا تاج اپنے سر انور تے سجایا ہے. یہ ایک عاشق دی ریت ہے. ہن سمجھنا جڑا کتاب شریف لکھے آندے نے جی امام حسین نوں آندے نے انہاں نے دین تے کوئی قربانی نہیں دتی وہ کہانیاں بنائیاں نے. وہ مرے ہر گل دی ایک جہت ہوندی ہے. مدینے شریف تو خروج دے بارے آکھیا سی کہ جڑی اے گل کردے نے کہ اس ویلے یزید زانی شرابی سی امام حسین تاں نکلے نے اسی آکھیا اے کہانی بنائی جے اے نہیں امام حسین نے کچھ اور کیتا سی. امام حسین نے آپ دی قربانی نو کنے کہانی آکھیا دل پھٹے متے آپ نے ہر کسی نے سید الشہداء منے ہر کوئی من ہے لیکن آپ نے سید الشہداء ہوندا ہے مطلب تو نہیں پوری دنیا تو جو منہ چاہے بولی جاؤ تو جھوٹ بولی جاؤ شیعہ مگر اصل شیعہ سے حضرت امیر معاویہ سرکار کے مخالف کدے مخالف سے تاریخ تقریب کھولو. جدو حضرت سیدنا امام حسن رضی اللہ تعالیٰ عنہ آپ نے صلح فرمائی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نال. امیر معاویہ بڑے مدبر سیاستدان سن بہت بڑے عقل مندانہ سن بڑے تدبیر والے سن. آپ نے سوچیا امام حسن پاک دے ہوندیاں میں ایک باری کوفے دا چکر لاواں تاکہ انہاں تو بعد میرے نال کوئی شیطانی نہ کرن شاکا اجنبیت اوپرا پن ختم ہو جائے نہ وچوں ہو جاواں ایک بار. امام حسن پاک مولا علی دے لختے جگر جنہاں دا شیعہ کہندے سن کوفے والے اپنے آپ نو مولا علی دا وڈا پتر صلح فرما رہا ہے. انہاں دی محبت اپنے مقاصد تے اپنے اغراض واسطے ہوندی سی. او ایتھے سمجھ آوندی ہے امام حسن پاک دے کول امیر معاویہ تشریف لے آئے صلح ہوئی معاہدہ طے ہویا.
امام حسن تشریف لے کے جان والے سن کوفے والے پیغام بھیجیا خارجیاں نو جڑے نبی دے صحابہ دے دشمن سن ان جنہاں نو نکرا مولا علی تو بعد حضرت امیر معاویہ چڑے چبائے سنو بھی لوہے دے انہاں خارجیاں نو نے بلایا انہاں کیا خارجیوں معاویہ ساڈے شہر دے اندر آ گیا جے آو ساڈے تے تہاڈا دشمن نو قتل کر دے وہ خارجی آئے جنگ دا نکارا بجایا حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ملک شام دے اندر اپنا لشکر خفیہ طور تے نام لے آئے ہوئے سن آپ نے اپنے لشکر نو خارجیاں دے کے کھڑا کر کے دھمکی دیتی کوفے والیاں نو فرمایا مہمان تساں بلائے نے انہاں دی مہمان نوازی بھی تساں کرنی ہے اگر تساں خارجیاں نو نہیں مارے گے کہ میں امیر معاویہ آپ تانوں بھی ماراں گا خارجیاں نو بھی ایک تے صدقے سن علی دے پتراں نے علی دے پتر صلح کردے نے ایک قتل دا منصوبہ بنا انہاں دی محبت صرف اپنی غرض واسطے سے اس کوفے والے اوہی سن جڑے سمجھے مرشد ساڈا بیوقوف سی بہتے سے آئے اینج نہ کرو اینج کرو کہ اسی تواڈے نال نہیں تے آجو خارجیو تسی ہوئی آجو انہاں نو گل کے کٹنے ہاں جی یہ کوفے والے نے پرانی سی کوفے والے دی شیعہ کدے سے مولا علی کدے شیعہ سے جدے حکمدار نے انہاں دے بڑا پتر صلح پہ کردا کدے نال حضرت امیر معاویہ کدے نال حضرت امیر معاویہ پاک نال پتر صلح کر رہے ہیں انہاں دی مشوق محبوب انہاں دا صلح کر رہے ہیں ایک ہی کر رہے ہیں اپنے محبوب دے صلح جدے نال کیتی ہے اپنے محبوب نے جدے نال یاری لائی ہے محبوب دا دوست بھی دوست ہوندا ہے کہ نہیں ہوندا ہے دوست اپنے محبوب دے دوست دے قتل دا منصوبہ بنا رہے نے کی سمجھ کے امام حسن کو سیانا سمجھے ہونا ہے آندے ہونے نے آندے سن تساں انہاں نال صلح کر لئی تساں انہاں نال صلح کر لئی آپ کو گالیاں دے دے سن تانے مار دے سن ایمان نال دس سمجھ دے سن نا امام حسن سمجھ نہیں بھی ہوندی آپ کو بہتے سیانے نہیں نے اساں سیانے ہاں انہاں صلح کر بھی لئیے جے تسی باہر فوج مگا کے نہ تو چڑھائی کرو سمجھ آئیے نا بلاؤ بدر منیر نو بلاؤ خانے والی نو کٹھے ہو سارے کٹھے رل کے امام حسن سے سمجھ نہیں آندے گل سمجھ آئیے کہ نہیں آئی بھولے آئے کوفیوں دا پرانا طریقہ ہے مرشد نو بیوقوف تے اپنے آپ کو سیانا سمجھدے نے مرشد نو ناقابل تقلید تے اپنے آپ نو پہ مرشد سمجھدے نے قابل تقلید سمجھدے نے ایک کوفیاں دا کام ہے حسینیاں دا کی کام ہے ہر حال اپنے امیر دی اتباع کرو امیر حق دا تابعدار ہوندا ہے تانوں سمجھنا بھی ہے مگر ڈردے جاؤ وقت گزرن نال راز آپ ہی سمجھ آ جان گے سمجھ آئیے کہ پہلے ہی چھوڑ کے پڑھیا سی بعد سوچن کی لوڑ کر دی تھوڑا سر رگڑے گا تو آپ سمجھ آ جائے گی تھوڑی قربانی تو دے گی ایویں تو نہیں اللہ کسی نے چھوڑ کے اپنا دربار بڑا بنا لینا کوئی رتبہ ویکھ لیا توجہ ہے کہ نہیں ہن ہویا کہ حضرت امیر معاویہ حضرت سیدنا فاروق اعظم کی فرماندے ہوندے سے یاد سے جدو رات دا ویلا ہونا آپ سرکار نے مدینے دی گلیاں دے اندر گشت کرنا ہے نبی دی امت اپنی رعایا خدا دی مخلوق دے حالات تے غور کرنا ہے کون دکھی ہے کوئی تکلیف دے اندر تے نہیں کوئی مصیبت دے اندر تے نہیں آپ سرکار نے ہر ایک دے حقوق دا خیال کرنا رات نو آواز لانی اے لوگوں نگرانا اگر دریائے فرات دے کنارے تے بکری بھی پیاسی مر جاوے گی او دا حساب میں عمر کو روڑ ہے فرماندے ہوندے سے میرا تے خیال ہے یزید نہیں سبق پڑھاندے ہوندے سے کہ خیال کری دریائے فرات دے کنارے تے میں بکری دے نجائز قتل تو ڈرنا پیا ہیں تے تو نواسے رسول دا خیال کری ذرا دیکھیے ہن کی حال ہے تے جے بکری دا حساب دینا پینا تے رسول اللہ دی اولاد دا کوئی نہیں دینا جدوں نے قتل امام دا بدلہ نہیں لیا حاکم نہ قاتلہ نو قتل کیتا ہے کم از کم معزول کرنا نا تھلے آنے عوام نے اپنی دیکھ لینا ایویں آئے کہ نہیں حکومت سلمان تاثیر نو قتل نہ نہیں کرتی کم از کم گورنری دے عہدے تو ہٹا دیندی تے سنیاں نے اپنی دیکھ لینا دیکھ لینا سی کہ نہیں دیکھ لینا بالکل اتنے انج ہونا سی لیکن انہیں نہیں ہٹایا
نہیں سزا دیتی نہیں عتاب کیتا مولا نے وہ دیتے پھر غضب پایا اپنا ظالم ہویا بدکار ہویا جو ہویا ایتھے تک اہل سنت نے لکھیا کہ یار ظالم بدکار آکھو نہ مسلمان آکھو نہ کافر آکھو بارے شریعت نے لکھیا لیکن کافر آکھیا کافر آکھیا نہیں اور اہل بدایہ بندے آیا لکھیا کہ کافر کہہ چھڑ دینا انہوں اے رافضیاں دا طریقہ یزید نو کافر کہنا جلد نمبر 4 تے صفحہ نمبر بھی 4 صفحہ نمبر بھی 4 فرمایا او دے الکفر دی نسبت کر دیندے نے زندیق ہوندی اے اہل سنت دا شیوا نہیں اے شیعہ دا طریقہ ہے کہ وہ کافر نہیں سی ظالم دے فاسق سی سناواں ہم نے یزید بن معاویہ دے معاملے دے اندر لوگاں دیاں نے 3 قسماں ایک قسم ہوئے جڑے یزید نال پیار کردے نے او دے نال محبت رکھ دینے او ناسبی لوگ نے وہ آندے نے وہ سچا سی امام پاک باغی سی البتہ جڑے شیعہ نے وہ پھر دوسرے پاسے وہ یزید نو لان تان کر دینے وہ دیتے جھوٹیاں تومتا لاندے نے بیبیاں دے کپڑے لا لے تے اینج کر چھڑیا نعوذ باللہ معاذ اللہ تفسیر نعیمی جلد نمبر پہلی صفحہ نمبر 117 اولئک یلعنہم اللہ و یلعنہم اللاعنون تے تحت مفتی احمد یارخا نعیمی نے لکھیا یزید نو کافر نہیں کہہ سکتے کیوں اس وجہ تو کہ وہ اہل بیت دا دشمن سی انہیں کیا کرو خون رسول دا دشمن ہوندا امام حسین دا دشمن اس وجہ تو ہوندا کہ امام حسین آل رسول نے کہ حضور دیاں نواسیاں نو با عزت طریقے نال مدینے نہ پہنچانا میں نہیں کہہ رہا مفتی احمد یارخا نعیمی تیرے پیو دے جماعتی تیرے پیو دے استاد مفتی نعیم الدین مراد آبادی دے شاگرد وہ کہہ رہے ہیں انہا مطلب ہے تیرا پرانا طریقہ ہے استادہ نو چھٹن تیرا پرانا طریقہ ہے کسی استاد ہی نہیں منتا اپنے آپ ہے سارا کچھ جو تو سمجھے جو تو سوچے جو تو آکھے اور دین ہے باقی پچھلے استاد بھی بے ایمان ہونے والے استاد بھی بے ایمان تو کلہ ہی دنیا دی ایماندار دے حسینی لگا حسینیت تیرے تے آئی ہے تے تیرے تے مکی ہے پیچھے سے اتنا گئی مفتی احمد یارخا نعیمی صاحب کے آندے اندے بیان کے مطابق مفتی احمد یارخا نعیمی صاحب یہ دے والد دے ساتھی اور نعیم الدین مراد آبادی دے شاگرد بھی مفتی احمد یارخا نعیمی اپنی تفسیر نعیمی جلد نمبر 1 سورۃ بقرہ اولئک یلعنہم اللہ و یلعنہم اللاعنون اس آیت کے تحت آندے نے کہ یزید نے کوئی بے حرمتی نہیں کیتی بیبیاں پاکاں نو باعزت طریقے نال پردے دے اندر مدینہ شریف پہنچایا ہے سبحان اللہ ہو گئے نا یزید اللہ وہ نام مرادو یزید تے ظالم ہویا فاسق ہویا اپنی کرتوتاں نال اونوں ظالم فاسق بنان واسطے حضور دی بیٹیاں دی توہین کیوں کردے ہوئے کوئی ضروری ہے حضور دی بیٹیاں دی بے عزتی کرنا کسی نے ظالم بنان واسطے اللہ اللہ واہ شاہ جی واہ آپ نہ ہوندا سی جے کسی دی دھیاں دی بے عزتی ہو جائے نا تے کوئی بھی پسند نہیں کردا ہر سال جلسہ کر کے بیان کر جی تے شبیر شاہ کا مذاق اڑانا ہوندا سی اپنی تقریر وچ کہ شبیر شاہ نے آکھیا کہ میں نہ شبیر شاہ نو رات ڈاکو پے گئے ڈاکواں نے شاہ صاحب نو گڈی تو لا لیا انہاں دی ٹوپی نو پھڑ کے نالیے سٹ دیتا انہاں دی جیکٹ نو پیراں وچ رول دیتا شاہ صاحب نو لمے پا کے منہ دے اوتے جُتیاں ماریاں انہاں نے اوتے چڑھ گئے انہاں نو لتاڑیا انہاں نو ماریا گل سمجھ آئی ہے کہ یہ شبیر شاہ کا مذاق بنتا ہوں سی ہوں وہی شبیر شاہ وقت کا امام ہے گل سمجھ آئی ہے کہ نہیں یہ آپ کی تقریریں موجود ہیں یہ تو چلو میں سنایا نا ہوں اتنے تو سر دوزخ کے خسریاں تو بھی ماڑی ہوتی ہے سارے پتہ ہے قسم خدا دی اسی کدی بھی جرت نہ کرتے اگر یہ اپنے استاد کا ادب کرتا رہے یہ دا استاد نیک بھی ہے دین دا وفادار بھی ہے اللہ دا مخلص بھی ہے رسول اللہ دا پیارا بھی ہے حق دا عالم بھی ہے وقت دا مجدد بھی ہے امام الخیرت بھی ہے محتب زمانہ بھی ہے عاشق رسول بھی ہے دین دا سچا درد رکھنا ہے اور وہ جب نے مفتی بنے اور علم دا دلائل دا ایسا پہاڑ ہے کہ دنیا کفر کے آ جائے پہاڑاں دے پہاڑ ریزہ ہو جان کوئی انہاں دے علم نال ٹکرا سکدا نہ علم دا پتہ نہ
پتہ نہ عبادت کا پتہ نہ اللہ نے فرائض کا پتہ جی بے شک تسی اپنی حد وچ رہندے تے اسی بھی تانوں چھیڑتے لیکن اساں استاداں دی بے عزتی کرنا تواڈے کول ہی سیکھی جی وفادار طالب علم سبحان اللہ گل سمجھ آئیے کہ نہیں آئی تے اساں اونج انج نہیں ہیں کہ اسی تواڈی بے عزتی کرنا واسطے تانوں تواڈے تے جھوٹیاں تہمتاں لائیے تواڈیاں کیتیاں گلاں ہی تواڈے اگے رکھاں جی بے شک اسی جھوٹی تہمت لاواں گے سانوں جھوٹ بنان دی لوڑ ہی نہیں تواڈے سچ ہی ایڈے شرمسار نے کہ جھوٹ نہ لگے جی جی بے شک تواڈے سچ ہی بڑے شرمسار نے بہت شرمندہ کرنے والے گل سمجھ آئیے کہ نہیں آئی آ دیکھو جی اور آکھیا اے شیعہ لوگ تہمت لاندے نے اور انہوں زندیق تک کہہ دیندے نے آندے نے نہیں وہ زندیق بھی نہیں وہ دے زمانے بڑے ظلم ہوئے بہت سارے فتنے برپا ہوئے اور عقیدہ یہ ہے کہ اساں لا یحبونہ ولا یسبونہ نہ ان دے نال پیار کرنے نہ انہوں گالاں کڈنے سنی کی کر دینے نہ یزید نال پیار کر دینے نہ یزید نو تے ناسبی کی کر دینے یزید کی تعریف کر دینے تے رافضی کی کر دینے یسبونہ انہوں گالاں دینے رافضی کی کر دینے گالاں کر دینے یزید نو کی کر دینے رافضی گالاں کر دینے کنے کڑیاں گالاں جی بے شک اے دیکھو سوائے کے مورے کا یہی گل اینا لکھی ہے ایتھوں پڑھ کے سناواں تے تیرے دل دیاں کلیاں کھل کھل اٹھن گے صفحہ نمبر 317 317 حقیقت چھپ نہیں سکتی بناوٹ کے اصولوں سے خوشبو آ نہیں سکتی کبھی کاغذ کے پھولوں سے وہ کتاباں نے جڑیاں اہل سنت نے شیعہ دے رد لکھی ہیں ایمان نال دس شیعہ دے رد کرنے والے اہل سنت نے جید امام مکہ شریف دے مفتی پورا بر صغیر دا بادشاہ جہدے تے اعتماد کر کے انہوں خط لکھ رہا کہ سانو اہل سنت اور شیعہ دے اختلافی مسائل دا حل دسو او دے دل وچ یزید دے بارے کوئی محبت ہو سکتی ہے کی لکھ رہے ہیں آندے نے والناس فی یزید ثلاث فرق یزید دے معاملے تے لوگاں نے تین ڈولے ہیں فرقۃ تتولہ وتحبہ وفرقۃ تسبہ وتلعنہ وفرقۃ متوسطۃ فی ذلک لا تتولہ ولا تلعنہ وتسلک به مسلک سائر ملوک الاسلام وخلفائهم غیر الراشدین فی ذلک وهذه الفرقۃ هي المصیبۃ ومذهبها هو اللائق بمن يعرف سیر الماضین يعلم قواعد الشریعۃ المطہرہ جعلنا اللہ من اخیار اہلها آمین فرمایا تین فرقے نے ایک فرقہ ہوئے جنہا یزید نال پیار کر دیا تے ادھر محبت کر دیا وہ ناسبی دوسرا فرقہ ہوئے جنہا یزید نو گالاں کر دیا تے یزید تے لعنت پاندا ہے تیسرا فرقہ ہوئے وہ درمیان ہے نہ محبت کرتا ہے نہ لعنتاں پاندا ہے نہ محبت کرتا ہے نہ لعنتاں پاندا ہے نہ تعریفاں کرتا ہے نہ گالاں دیندا ہے وہ کی کرتا ہے لا تتولہ ولا تلعنہ نہ محبت کرتا ہے نہ گالیاں دیتا ہے لعنت ڈالتا ہے وتسلک به مسلک سائر ملوک الاسلام اسلام دے جننے ملک نے جنیاں بادشاہیاں نے انہاں سارے بادشاہیاں دے لوگاں دے راہ تے چل جائے اسلام آلیاں دے ایران آلیاں دے اسلام آلے جننے بادشاہیاں نے جننے لوگ دنیا جی اسلام آلے ہیں نے انہاں دے مسلک تے چلن آلے اور خلفۂ راشدین تو بعد کیونکہ یزید کا معاملہ خلفۂ راشدین تو بعد آیا انہاں تو بعد جڑے بادشاہ سن انہاں دے راہ تے چلن والا ہے عوام اور بادشاہ جننے اسلامی ہوئے نے ساری دنیا انہاں سارے دے راہ تے چلن والا ہے کہ هذه الفرقہ هي المصیبہ یہی فرقہ ہے جو درست ہے یہی فرقہ ہے جو درست ہے ومذهبها هو اللائق بمن يعرف سیر الماضین اور یہ وہی فرقہ ہے جیڑا پچھلے جننے اسلاف گزر گئے نے سارے آنو چنگی طرح پچھان دے کیوں کی کر دے سن کینج رہے دے سن کدے بارے کی نظریہ رکھ دے سن وَيَعْلَمُ قَبَائِدَ شریعت المتحرہ اور پاکیزہ شریعت دے قبائد نو بھی جان دے جَعَلَنَ اللَّهُ مِنْ اَخْيَارِ آلِهَا اللہ تعالیٰ اس فرقے دے جڑے نیک لوگ نے حضرت صاحب ورگے رب سانو اونا وچو بنائے آمین کیا ہی بات ہے صدقے شادی سے چیلا گالاں کٹ دے یزید نو پہن دیاں تے گرو لانتا باندا باندھے کہ نہیں باندا یہ نہ لکھیا ہے اے رافضیاں دا کام ہے نیکاں سنیاں دا کام
نیکاں سنیاں دا کام گرو بھی گیا تے چیلا بھی پیچھے گھنٹار رہ گئے تو وہ آ بھی گئے توجہ ہے کہ نہیں توجہ نال بولو سبحان اللہ کسی بھی معاملے دا فیصلہ جڑا نا جذبات نال نہیں ہوندا حقائق نال ہوندا ہے حقائق تاریخ دے جڑے نے بڑے پیچیدہ ہوندے نے انہاں تک رسائی اودی ہو سکتی ہے جدا سینہ بھی روشن ہوئے اللہ دی مدد بھی نال ہوئے کتاباں دا ذخیرہ بھی بہت زیادہ ہوئے اور مطالعہ بھی کثیر ہوئے نہ استاد ورگا سینہ کسے کول ہے نہ استاداں ورگی جنیاں کتاباں کسے دے کول نے نہ اللہ دی مدد استاداں ورگی کسے دے کول ہے برہانکم ان کنتم صادقین نہیں تے اپنے حسد آپ جلدے رہو ایمون کالمین کالمون اگے پتہ نہیں کدھر دی پھیری لگو پہلا ساڑھے نال آگے آندے سو باقی دنیا کفر تے حضرت صاحب جی میں خدمت کی دی دین دی میں کوئی کر ہی نہیں سکیا ہون آندے ہو حضرت صاحب بھی نہیں ہون میں جی میں کی دی میں کوئی کر ہی نہیں سکتا تے جناب لگے پھر وہ پاسے پرتدے رہو پتہ نہیں تساں اور کنے پاسے مارنے نے پاسے دے تھلے کنے بندے مارنے نے سرکار سانو ان دے رہبر نہیں چاہیے سانو وہ رہبر چاہیے نے جڑے ایک گل کرن او دے تے ٹھک جان جنہاں دے اصول کھول بنیاد ہوے مدینے دے تاجدار دے وفادار ہون اللہ دی معرفت نو سمجھدے ہون اسلام دی حقانیت نو سمجھدے ہون ہر دور دے اندر کفر نال ٹکرانا جاندے ہون تاریخ اسلام دی حقیقت جاندے ہون نہ جھوٹ بولدے ہون نہ جھوٹ دا سہارا لیندے ہون نہ دنیا نو پسند کردے ہون نہ دنیا دے طلبگار ہون ہر دور وچ طلبگار ہون تے مدینے والے دے حق دے طلبگار ہون دنیا آوے دنیا جاوے پرواہ نہ کرن بندیاں دا سہارا نہ رکھن حقیقت دا سہارا رکھن مدینے دے تاجدار نو نام رکھ دیو جیوے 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 جب تک سورج چاند رہے گا جب تک سورج چاند رہے گا چشتی دے نعرے چشتی دے نعرے جھوٹے سارے سگیدہ میرا پاک بہاول ہون نہیں کسی نے پچھنا پاج پچھ گئے ہون کام مک گیا پچھن نسن والا کام مک گیا پیر باو دا شیر سنانا ذرا توجہ نہیں بولو سبحان اللہ پیر باو فرمان دے لوہا ہووے پیار صدیوے ہو روئی وانگو اے پیا پجیوے تال دستاری صدیوے
آدم آخر حق دا ساتھ عطا دعا جہانوں میں اپنی ہدایت دے نال رکھے دنیا کی ہدایت تے رکھے ہدایت تے مارے مردے ویلے کلمہ نصیب فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین